سار سجدے چوں چک لا سونا اساں کوئی توانو نہ کرنی ہے امت میری بخشو مولا امت میری بخشو مولا دوجی گل میں تا کرنی ہے۔ شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب تشریف رکھتے ہیں، میں ان کو بلا تاخیر دعوت خطاب دینے لگا ہوں۔ آپ ان کے خطاب سے قبل ایک مرتبہ اللہ کی توحید کا نعرہ بلند کیجئے، نعرہ تکبیر، اپنے ہاتھوں کو بلند کر کے نعرہ تکبیر، شان مصطفیٰ، ختم نبوت۔ اب آپ کے سامنے خطاب فرماتے ہیں شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب حافظ اللہ۔ السلام علیکم۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ رب اعوذ بک من ہمزات الشیاطین وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونِ۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ وما أرسلناك إلا كافة للناس كافة للناس بشيرا ونذيرا ولكن أكثر الناس لا يعلمون۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں،
اللہ خالق و مالک دی مہربانی اور کرم نوازی نال او دے گھر اندر آن دا اور مل بیٹھن دا جو موقع میسر آیا، دعا فرماؤ اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے اور ساڈے سارے دی نجات دا ذریعہ اور سبب بنائے، اور جس ذوق اور محبت دے نال احباب جماعت نے اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے، اللہ انہاں دی اس کاوش اور کوشش نو بھی شرف قبولیت دے نال ہم کنار فرمائے۔ جی ایکو بند کرو، ایکو بیس بالکل بند کر کے سادہ آواز رکھو۔ دنیا دے اندر مختلف لوگاں مختلف خوبیاں پائیاں جاندیاں نے، کچھ خوبیاں مشترکہ ہوندیاں نے کہ بہت سارے لوگاں دے اندر او خوبی پائی جاندی ہے۔ مثال دے طور تے کسی بندے دے متعلق اسی آنے ہیں جی فلاں بندے دا اخلاق بڑا اچھا ہے، لیکن اے او دا کلے دا نہیں، ہور بھی بڑے لوگ نے جنہ دا اخلاق اچھا ہوندا ہے۔ فلاں بندہ جی کردار دا بڑا سچا ہے، اور بھی بہت سارے لوگ ہوندے نے جنہ دا کردار بڑا سچا ہوندا ہے۔ یعنی مختلف خوبیاں مختلف لوگاں دے اندر کچھ مشترکہ ہوندیاں نے۔ اللہ ذوالجلال والاکرام نے کچھ خوبیاں انبیاء علیہم السلام نو عطا فرمائیاں نے، اور انہاں دے وچوں بھی کچھ خوبیاں ایسیاں نے کہ جیڑیاں اللہ نے آمنہ دے لال جناب محمد علیہ السلام آپ نو کچھ خوبیاں اللہ نے ایسیاں عطا فرمائیاں نے جیڑیاں عام لوگاں دے اندر نہیں پائیاں جاندیاں، بلکہ کچھ ایسیاں خوبیاں نے جیڑیاں کسی نبی اندر بھی موجود نہیں، جو اللہ ذوالجلال نے پیارے پیغمبر علیہ السلام نو اپنے خاص کرم اور فضل نال عطا فرمائیاں میں۔ ایک ہے مجموعی لحاظ نال انبیاء علیہم السلام دا اللہ نے قرآن پاک دے اندر تذکرہ فرمایا، اور اس انداز نال اس طریقے نال قرآن اعلان فرما رہے ہیں۔ اللہ ذوالجلال فرماندے نے تلک الرسول، مشورہ کر لو جی بندی ہے تو کہہ سکو، انج پریشان ہو کے بیٹھے ہو جی میں دم کران آئے ہو تہاڈی واری نہیں آن ڈئی۔ سپیکر بھی ماشاءاللہ مولانا عبد المنان سلفی صاحب حافظہ اللہ، ویسے تے میں سمجھنا خطیب آدمی نے تے بڑی ہمت ہے جو یہ جمعہ پڑھاندے نے، آواز دی سیٹ کرو گے۔ ہاں جی غور فرمانا، اللہ ذوالجلال نے قرآن پاک دے اندر انبیاء دا مجموعی طور تے جڑا تذکرہ فرمایا اینا لفظاں نال، اللہ ذوالجلال فرماندے نے تلک الرسول، کہہ دیو ہمت کرو، ودی نو ڈر کوئی نہیں، آئی گئے ہوتے پھر ہن شرمانا کہد ہے؟ اللہ دے گھر چ ماشاءاللہ بیٹھے ہو، او پتر ایک لائٹ دا گزارا چل سکتا ہے؟ اے دا یا اے دا ایک بند کر دو، تہاڈی مہربانی کو مولویاں دی اکھاں دا بھی لحاظ رکھ رہا کرو، تھوڑا جا خیال کریا کرو، کوئی نال کسے لے
کریا کرو یا سامنے والی لائٹ بند کر دو. غور فرمانا ذرا. ویسے بھی کیڑا ہے اسمانہ تو وہی آئی بھی یہ تو بغیر گزارا ہی نہیں ہوندا, یہ تو بغیر چارہ ہی نہیں, یا جس حد تک گزارا چل سکتا ہے. توجہ فرمانا ذرا. اللہ ذوالجلال فرماندے نے تلک الرسل فضلنا بعضهم علی بعض تلک الرسل. میں کوشش کرنا جلدی جلدی اپنی بات نو اختتام دی طرف لے جا, لیکن جنی دیر تک بیٹھو ذرا ذوق نال محبت نال تشریف رکھو. اللہ فرماندے نے تلک الرسل فضلنا بعضهم علی بعض منهم من کلم اللہ. فرمایا جن رسول اسا دنیا دی طرف مبعوث فرمائے نے انہاں سارے جو اسا بعض نو بعض دے فضیلت عطا فرمائیے, اور او فضیلت دا انداز کیے, اس فضیلت دا طریقہ کار کیے. فرمایا منہم من کلم اللہ, انہاں چو کئی ایسے نے جنہاں نال اللہ فرماندے نے اسا آپ گلاں کیتیاں نے. سبحان. ہن تسی اندازہ فرماؤ ہاں کہ کتنا بڑا اعزاز ہے. ایتھے اسی وینے عام دنیاوی ماحول دے اندر کہ کسے بندے دی ساڈے تواڈے ارگے دی ایم پی اے کسے نال 2 منٹ گل ہو جائے, کسے ایم این اے صاحب نال ہو جائے, علاقے دے کسے بڑے سرکاری افسر نال او دی گل ہو جائے, او دی اڈی زمین تے نہیں لگدی, پھلیا نہیں سماندا. اج ایم پی اے صاحب نے مینوں جناب فون کیتا, بھاویں ووٹ لین واسطے ہی کیتا ہے. آج جناب ایم این اے صاحب دا فون آیا, اور لاہوریو او دی عظمت دے کیا کہنے جدے نال ڈائریکٹ باتاں عرش والا خدا کردا ہے. رب العالمین جدے نا گفتگو فرما رہے نے. اللہ ذوالجلال فرماندے نے منہم من کلم اللہ, اور کون اللہ دے پیارے برگزیدہ نبی نے سیدنا جناب موسیٰ علیہ السلام. قرآن نے دوسرے مقام تے اعلان فرمایا. اللہ فرماندے نے ازرعا نارن ازرعا نارن فقال لأہلہم کثوا انی آنست نارا لعلی آتیکم منہا بقبض او اجد علی النار ہدی. فلما اتاها نودي يا موسى إني أنا ربك فاخلع عليك إنك بالواد المقدس طوى. ترجمہ سن لو, ترجمہ بڑا پیارا, گل بڑی پیارے. جناب موسیٰ علیہ السلام رات دا سناٹا, سردیاں دیاں ٹھٹر دیاں ہویاں رات دا اندھیرا, آپ منزل با منزل سفر طے کر دینے پہ. اور اے تو انہوں پتہ ہے کہ ہنیری رات ہوئے تے دور تھوڑی بھی روشنی ہوئے تے اندازہ ہوندہ ہے بھی فلاں جگہ تے کوئی روشنی نظر آ رہی. اندھیرے دے اندر دور بھی روشنی ہوئے تے نظر ہوندی ہے. جناب موسیٰ علیہ السلام اپنی زوجہ محترمہ دے نال آپ سفر دے اندر تشریف لے جا رہے ہیں. راہ چل دیا دور ایک روشنی نظر آئی, ایک شعلہ نظر آیا. اپنی کار والی نو فرمان لگے تسی ذرا ایتھے ٹھہرو, میں پتہ کر کے آواں, اگ مل گئی تے لے آواں گا سیک لواں گے, اگ نہ ملی کو بندہ مل گیا تے راہ پوچھ لواں گے. آپ تشریف لے جا رہے ہیں, اور جدو اس روشنی دے اس شعلے دے قریب پہنچے نا, اچانک آواز ہوندی ہے یا موسیٰ
हुण रात होए हनेरा होए लागे पिंड कोई नहीं बस्ती कोई नहीं शहर कोई नहीं आबादी कोई नहीं हत्ता के बंदा बशर कोई नहीं ते बंदा परेशान ते हो जाता है आवाज आ रही है आवाज देने वाला नजर नहीं आ रहा आप दे बढ़ते कदम रुक गया आवाज आउंदी है या मूसा इन्नी आना रब्बुका ए मूसा प्यारे मैं तुहाडा रब बोल रहा हूं सुभान अल्लाह इन्नी आना रब्बुका मैं तुहाडा रब परेशान न होवो फखलान अलैक प्यारे जुत्ती जरा पीछे उतार के आ इन्नका बिलवादिल मुकद्दस तवा जगह बड़ी मुकद्दस है जगह बड़ी पाकीज़ा है ते अगली गल वा अनख्तर तो काल फास्ता मेल मायू ए मेरे प्यारे मूसा मैं तुहानू नबुव्वत वास्ते चुन लिया कादे वास्ते लैन अग गए ने मिल रब गए लैन अग गए ने मिल पग गई है नबुव्वत दी लैन अग गए ने मिल पैगंबरी गई है मैं कुर्बान जावा ए जनाबे मूसा अलैहिस्सलातु वस्सलाम ने ए मेरे मालिक सोने हो असी आमिना दे लाल दे बारे पूछना चाहने असी प्यारे पैगंबर दे बारे सवाल करना चाहने असी मुस्तफा सलाम दे बारे पूछना चाहने जदों साडे नबी दी वारी आए क्या उन्होंने कोहे तूर ते बुलाया फरमाया ना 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 अल्लाह ओहद पहाड़ ते बुलाया फरमाया ना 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 अल्लाह किंज बुलाया किथे बुलाया अल्लाह फरमांदे ने सुबहानल्लाजी असरा बिअब्दिही लैलम मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल अक़सा अल्लज़ी बारकना हौलहू लिनुरियहू मिन आयातिना इन्नहू हुवस समीउल बसीर मेरा ये दावा मसलक अहले हदीस जनाबे मूसा बड़ी अजमत वाले बड़ी शान वाले बड़े मकाम वाले आला मर्तबे ते आला मनसब वाले ने जनाबे मूसा ते नाजल होने वाले किताब भी बड़ी आला पर लोगों आमिना दे लाल अलैहिस्सलाम दी ज़ाते गिरामी साडा मसलक ते अकीदा आमिना दे दुर्रे यतीम जैसा रब ने कायनात विच किसे नू बनाया ही कोई नहीं मेरे पैगंबर आप भी आला और नबी पाक दे नाजल होने वाली किताब भी सब नालो आला और बड़ी प्यारी एक साहिबे दिल ने गल की थी आंदा अलिफ 1,24,000 विचों अलिफ 1,24,000 विचों ते साडे नबी दा शान को जो मिली मूसा तौरात इंजील ईसा मिली मूसा तौरात इंजील ईसा पर शान कुरान को जो लेक्चरार हजारों जहान अंदर लेक्चरार हजारों जहान अंदर पर हदीस बयान को जो
موسیٰ گئے کوہ طور سمسام ایبر، موسیٰ گئے کوہ طور سمسام ایبر، اوپر فلکاں دے جانا کو جو ہور ایے، نبی پاک علیہ السلام نو رب العالمین موسیٰ علیہ السلام نو کوہ طور تے بلایا، اور میں قربان جہاں مصطفیٰ علیہ السلام دی واری آئی، اللہ فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ، راتوں رات آقا نو مکہ پاک تو اللہ نے بیت المقدس تک پہنچایا۔ بیت اللہ تو بیت المقدس تو انہوں پتہ ہے کہ بیت اللہ تو یعنی مکہ تو بیت المقدس دا سفر 1.25 مہینے دا سفر ہے، ایک پاسے دا، بساں کاراں موٹراں ہوائی جہاز اے دور نہیں، پیدل گھوڑیاں تے خچراں تے لوگ سفر کر دینے، 1.25 مہینے دا سفر ہے ایک پاسے دا، یعنی 1.25 مہینہ جاندیاں تے 1.25 مہینہ آؤندیاں، 2.5 مہینیاں دا سفر ہے۔ نبی علیہ السلام صبح حضرت ام ہانی دے گھروں نکلے رضی اللہ تعالی عنہا، تے حضور علیہ السلام فرماندے نے ام ہانی جی آقا، فرمایا راتی میں بیت المقدس ویکھ آیا، راتی میں بیت المقدس ویکھ آیا۔ ام ہانی عرض کر دیا نے سونے ہو سانو تے تساں دس دیتا ہے، اسی تے منن والے ہیں چو، حضور باہر نہ کسے نو نہ لے آجے کنے مننا جے، سبحان، حضور باہر نکلے مرضی رب دی، ابو جہل اگوں مل گیا، اور اے ایڈا بے ایمان ہے ہر ویلے کوئی نہ کوئی نوی انہیں چھڑنی ہوندی ہے، اور حضور علیہ السلام نو پریشان کرنا ہوندہ ہے۔ نبی علیہ السلام نہ ملاقات ہوئی تے پاؤں سٹے ہی کہنے لگا اور سنا بھائی محمد صلی اللہ علیہ وسلم کوئی نوی تازی، آپ فرماتے ہیں نوی تازی راتی میں بیت المقدس ویکھ آیا، کہنے لگا اس گل تے پکے ہو، فرمایا بالکل پکا ہوں، گیا کو 2-4 گماشتے اپنے لے کے آیا، کہنے لگا جیڑی گل اگے کہن ڈے سو ہن بھی آندے ہو، فرمایا وے ہن بھی کہہ رہے ہیں میں راتی بیت المقدس ویکھ کے آیا۔ دشمن نو تے موقع چاہیے ہوندا ہے، کہنے لگے اچھا آج ہی تے موقع ملیا، ابو بکر دا پتہ لگے گا کڈا کو پکا یار تے سجن ہے، جہاں ابو بکر نو کہنے لگے ابو بکر ایک گل دس کہ اگر کوئی بندہ اے آکھے کہ میں راتی بیت المقدس ویکھ آیا تے تینوں پتہ ہے کہ سفر کنا ہے، فرمایا بالکل پتہ ہے، تے جے کوئی بندہ آکھے راتی میں بیت المقدس ویکھ آیا تے گل منن چاہندی ہے، فرماندے نے عقل نہیں مندی، عقل نہیں پھر بھی، فرمایا عقل نہیں مندی، نہیں پھر بھی، فرمان لگے تسی کہنا کی چاہندے ہو، کہنے لگا ابو بکر اے گل کسے ہور نے نہیں آکھی تیرے محمد نے آکھی ہے صلی اللہ علیہ وسلم، ساڑھے ارگا کو ہوندہ یار گل تے تو اڈی ٹھیک ہے، کوئی تھوڑی جی تحقیق تے کرنی چاہیے دی، کوئی ویکھنا چاکھنا چاہیے ہے، ہائے ابو بکر تیری عظمت تو میں قربان جاواں، فرمان لگے ہو چلے آجے اے گل مصطفیٰ نے آکھی ہے 100% تو بڑھ کے سچ آکھے آئے کہ میرے رب کو لے طاقت تے قدرت ہے وے، رب چاہے تے لجا بھی سکتا ہے تے واپس لے آ بھی سکتا ہے۔ تکبیر تکبیر، مصطفیٰ شیر ربانی قاری محمد حنیف ربانی صاحب، بلکہ ایک گل ایڈی وڈی ہے، خود نبی پاک علیہ السلام جدوں واپس آ رہے سن نا معراج تو تے آپ فرماتے نے جبریل جی آقا، فرمایا ایڈی وڈی گل ہے کہ 7 آسمانہ تو بھی اتے سدرۃ المنتہا تے میں آکھاں کہ میں ہو آیا تے کون مننے گا، فرمان لگے سونے ہو ہور کوئی مننے نہ مننے ابو بکر تے مننے گا، اینو ایمان آندے جے دعا کرو اللہ انج دا ایمان سانو بھی نصیب فرما، اور کوئی مننے نہ مننے ابو بکر مننے گا۔ اے میرے مالک کتھوں تک پہنچایا اپنے مصطفیٰ نو، فرمایا والنجم اذا ہوا،
ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی علمہ شدید القوى ذو مرۃ فاستوى وهو بالافق الاعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنى فاوحى الى عبده ما اوحى. اساں اپنے محبوب علیہ السلام نو بلایا سبحان اللہ کتھوں بیت اللہ تو بیت المقدس تک پہنچایا. بلکہ مکے والے کہنے لگے بھی گل ہے سانو بھی پتہ ہے اساں بھی تجارت دے سفر تے جاندے ہوندے رہنے ہاں تے سانو بھی اندازہ ہے کہ بیت المقدس کنا لمبا سفر ہے تے تسی آندے ہو بھی میں راتوں رات ہو کے آیا تے دسو ہاں بیت المقدس دے دروازے کنے نے کھڑکیاں کنیاں نے. اچھا ہن تہانوں کوئی بندہ سویرے آکھے تسی جا کے آکھو اسی بھگت پورے مسجد شہداء چ گئے ساں کوئی درس سن کے آئے ہیں وہ آکھے سچی مچی ہاں جی بالکل گئے ہیں. اچھا دس کا مسیدیں ٹوٹیاں کنیاں لگیاں سے تسی آکھو گے اوے چلیا میں درس سنن گیا ٹوٹیاں گنن گیا میں کوئی دروازے کھڑکیاں گنن تھوڑا گیا ہاں. اللہ اے پوچھ دے نے دروازے کنے نے کھڑکیاں کنیاں نے. اللہ ذوالجلال فرماندے نے پریشان ہون دی لوڑ نہیں اینج بیت المقدس محبوب دے سامنے کر دیتا ہے لے سونیوں گن دے جاؤ تے کافرانوں دس دے جاؤ گن دے جاؤ تے کافرانوں دس دے جاؤ. یعنی کائنات امام علیہ السلام دی ذات گرامی اللہ نے بیت اللہ تو بیت المقدس تک پہنچایا. بیت المقدس تو پھر آقا پہلے آسمان پھر دوسرے تیسرے چوتھے پنجویں چھویں ستویں اگے اٹھویں سدرۃ المنتہا. سبحان اللہ سدرۃ المنتہا تک میرے آقا علیہ السلام آپ تشریف لے گئے. اللہ ذوالجلال والاکرام نے اپنے محبوب علیہ السلام نو بلایا اے میرے مالک کنج تساں بلایا کنج بلایا فرمایا ستے رہن صدیق فاروق ہوری ستے رہن. تسی جاگ دے ہو وہ تسی جاگ دے ہو نا ماشاءاللہ. مولانا عبد المنان سلفی حفظہ اللہ اللہ نے نصیحت نہ لمبی زندگی عطا فرمائے اور ماشاءاللہ مولانا حافظ شعیب بٹ صاحب انہاں دا مفصل خطاب آج انشاءاللہ ہونا بٹ صاحب دا. ہاں جی غور فرمانا ذرا ستے رہن صدیق فاروق ہوری تو فلکان تے آ جا چپ کر کے براق تے چڑھ کے لیل سرا براق تے چڑھ کے لیل سرا اکسانو سجا جا چپ کر کے اکسان دے وچ نشان کئی اقصا دے وچ نشان کئی جو بنائے نے میں تیرے ویکھن لئی اقصا دے وچ نشان کئی جو بنائے نے میں تواڈے ویکھن لئی اکھاں چک چک ویندے نی سارے نبی دو کو رکھتاں پڑھا جا چپ کر کے. اے میرے محبوب پیغمبر علیہ السلام بڑا لمبا وہاں پینڈا کر کے آئے ہو کتھے بیت اللہ کتھے بیت المقدس کتھے پہلا آسمان. اور تو انہوں پتہ ہے زمین تو لگ کے تے پہلے آسمان تک دا سفر 500 سال دا. پھر پہلے آسمان دی موٹائی 500 سال دا سفر ہے. پھر
دوسرے آسمان تک دا 500 سال دا سفر ہے، پھر او دی موٹائی 500 سال دی ہے، تے رب العالمین نے میرے پاک پیغمبر علیہ السلام نو بلایا، سونیو اینا لمبا سفر اینا لمبا پینڈا کر کے آئے ہو تے ہن وڈے گھر آئے ہو، خالی ہتھیں تے نہیں نہ جانا، مالک جی پھر تسا اپنے پیغمبر نو کی عطا فرمایا؟ فرمایا لے جا تحفہ پاک نمازاں دا۔ ایڈی اہمیت والی شے جے نماز، روزیاں دا حکم آسمان تو زمین تے آیا، حج دا حکم آسمان تو زمین تے آیا، زکات دا حکم آسمان تو زمین تے آیا، اور سونےو جدو نماز دی واری آئی رب العالمین نے نبی نو زمین تو اٹھا کے سدرۃ المنتہا تک پہنچا دیتا ہے، اوتھے جا کے نماز عطا فرمائیا نے، لے جا تحفہ پاک نمازاں دا، ول سکھ جا عجز نیازاں دا، میرے ملک تے حوراں سکھ دینی پیاری شکل دکھا جا چپ کر کے۔ پارے پیارے پیغمبر علیہ السلام آپ نو اللہ نے اے خوبی ایسی عطا فرمائی ہے جیڑی کسے ہور نبی نو ملی، اے او خاص خوبی ہے۔ میں ذکر کر رہا نا نبی پاک علیہ السلام دیاں خوبیاں، آپ دیاں خصوصیات کی نے جیڑیاں اللہ نے صرف مصطفیٰ نو عطا فرمائیاں نے، سدرۃ المنتہا تک کوئی نبی پہنچ سکیا، صرف اللہ نے میرے پاک پیغمبر علیہ السلام نو اتھو تک پہنچایا۔ میں قربان جاواں، ایک دوسری خوبی اللہ نے جو میرے مصطفیٰ علیہ السلام عطا فرمائیے کہ حضور علیہ السلام فرماندے نے قیامت نو میری امت ساریاں امتاں نالوں بہتی ہوئے گی، سب تو زیادہ امت مصطفیٰ علیہ السلام دی ہوئے گی۔ اور آپ فرماندے نے ایک دفعہ نا میرے سامنے امتاں پیش کیتیاں گئیاں، میں ویکھیا کئی نبی ایسے نے کہ جنہاں نے ساری زندگی واز کیتے نے تے ایک کوئی بندہ مسلمان ہویا، پوری زندگی تبلیغ تے واز ایک کوئی بندہ مسلمان ہویا۔ آپ فرماندے نے ایک بہت بڑی امت آ رہی ہے، قوم آ رہی ہے، میں پوچھا جبریل اے میری امت ہے؟ عرض کر دینے نہیں سونے ہو، یہ حضرت موسیٰ علیہ السلام دی امت ہے، اس تو بعد اس تو بھی زیادہ تے بڑی ایک امت آ رہی ہے۔ جبریل علیہ السلام آندے نے سونے ہو اے تہاڈی امت تے اے جڑے اگے اگے 70,000 اونڈے نے انہاں نو اللہ بغیر حسابوں ہی جنت عطا فرما دیں گے۔ دعا کرو ہاں اللہ سانو انہیں شامل فرما لے۔ ہولی ہولی آمین ہے تو آڈا مرن نو اجے جی نہیں کردا پیا، او بغیر حسابو جنت لب جائے پاویں ہنے لے جائے، رونا تے اس گل دا بھی ساڈے پلے شے کوئی نہیں، گناہ ہی گناہ، جرم ہی جرم، غلطیاں ہی غلطیاں۔ دعا کرو اللہ سانو سارے نو بغیر حسابو جنت دا داخلہ نصیب فرما۔ نبی علیہ السلام فرما، اور حضور علیہ السلام نا مسجد دے اندر تشریف لے ہوندے، نماز پڑھان دے، فارغ ہو کے جلدی گھر تشریف لے جاندے، پھر آندے نماز تو فارغ ہو کے جلدی گھر تشریف لے جاندے۔ صحابہ پریشان ہو گیا، خیریت ہوئے، نبی علیہ السلام گھریلو کو پریشانی تے نہیں، کوئی ٹینشن تے نہیں، کوئی پرابلم تے نہیں۔ صحابہ نے پوچھ ہی لیا سونے ہو خیریت ہی ہے، آندے ہو نماز پڑھا کے فارغ ہو کے جلدی گھر تشریف لے جاندے ہو، خیر ہی ہے؟ آپ فرماندے نے صحابیو میرے سامنے امتاں پیش کیتیاں گئیاں تے مینوں دسیا گیا تہاڈی امت آ رہی ہے تے جڑے اگے اگے 70,000 بندہ اے بغیر حسابوں جنت وچ جان گے تے میں اودن دا رب نو کہن دیا سا یا اللہ میری امت بہتی ہے تے کوٹا تھوڑا ہے۔ سبحان اللہ۔ کیوں جی واہ بھی انہیں یہ نہ آکھیا جی کوٹا کتھے لکھے کہنے دا مقصد ہے بھی امت جنی تعداد امت دی زیادہ ہے
اس حساب نال 70,000 بندہ تھوڑا ہے تے میں مسلسل رب کولوں دعا کردا ساں پیا صحابہ عرض کردے نے سونیو پھر کی بنیا نتیجہ کی نکلیا تے میرے آقا فرماندے نے ساتھیو میرے رب نے مینوں راضی کر چھڑیا ہے میرے رب نے مینوں راضی کر چھڑیا اور ویسے بھی رحمان دا وعدہ والضحی واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک کا ربو کا فترضا سونیو میں تو انو راضی کر کے چھڑاں گا محبوب فرماندے نے میرے رب نے مینوں راضی کر دیتا ہے آقا کنج فرمایا اگے صرف 70,000 سے ہن اللہ نے فرمایا ہر 1000 نال 70,000 ود گئے اگے صرف ہن ہر 1000 نال امید لگ گئی بھی اساں بھی انشاءاللہ آڑ اڑ کے کتے ٹر جانا انشاءاللہ کہہ دے انشاءاللہ الرحمن اللہ فرمان دینے سونیو اگے صرف 70,000 ہن ہر 1000 نال 70,000 اساں ودا دیتے نے آقا فرمان دینے میرے رب نے مینوں راضی کر چھڑیا اے خصوصیت بھی صرف میرے محمد نو اللہ نے عطا فرمائی ہے صلی اللہ علیہ وسلم بلکہ آقا امت نال اینا پیار امت نال اینی شفقت امت نال اینی محبت آپ فرمان دینے قیامت دے دن سارے لوگ پریشان ہونگے انبیاء علیہ السلام وال جانگے جناب آدم کول حضرت نوح علیہ السلام کول حضرت خلیل اللہ علیہ السلام کول حضرت آؤ ساڑی سفارش کرو آدم علیہ السلام فرمانگے باپ تو اڈا میں ضرور ہاں اولاد میری ضرور ہو پر آج میں نہیں جے سفارش کر سکدا تسی انج کرو حضرت ابراہیم علیہ السلام نو جا ملو اللہ دے بڑے پیارے برگزیدہ نے جناب ابراہیم علیہ السلام والوں بھی جواب مل گیا جناب نوح علیہ السلام والوں بھی جواب مل گیا حضرت موسیٰ علیہ السلام وال گیا جواب مل گیا حضرت عیسیٰ علیہ السلام وال گیا حضرت تسی چلو اللہ نے تو انو اپنے خاص کلمے نال تے خاص اپنی قدرت کاملہ دے نال بغیر باپ تے پیدا فرمایا ساڑی سفارش کر دیو تے جناب عیسیٰ علیہ السلام فرمانگے اوے ایمیں پھر دیو لمبے چامبے آجے تھے کام آونے تے آمینہ دے لال نہیں آونا آج صرف محمد کریم نے کام آونا علیہ السلام آقا فرماندے نے ہر پاسے مجبور ہو کے پریشان ہو کے ان میرے والا آ جانگے اور میں تے اس طرح کہا کرنا آقا علیہ السلام کو لاؤنگے اور آ کے آکھنگے اے محبوب سونے آدم نے صفیح اللہ نوح نے نجیح اللہ ابراہیم نے خلیل اللہ اسماعیل نے زبیح اللہ موسیٰ نے کلیم اللہ حضرت عیسیٰ نے روح اللہ علیہ السلام محبوب سارے نے جواب دے دیتا تسی سفارش کر دیو تسی جے حبیب اللہ حضور تسی سفارش کرو تسی او حبیب اللہ تے میرے آقا فرمان دینے میں نال ٹور پوانگا میں نال ٹر پوانگا اور رب دے عرش دے تھلے جا کے پیارے پیغمبر علیہ السلام سجدہ ریز ہو جانگے آپ فرمان دینے اودوں اللہ منو کچھ کلمے یاد کروانگے میں اونا کلمے نال اپنے اللہ دیاں تعریفاں او دیاں حمداں او دیاں ثناواں او دیاں بڑائیاں او دیاں کبریائیاں بیان کرانگا تے بالآخر لمبے سجدے دے بعد اللہ
اللہ ذل جلال فرمان گے ارفع راسک، ارفع اے خوبی اے خصوصیت وے صرف آمنہ دے لال نو اللہ ذل جلال عطا فرمان گے. آپ فرمان گے ارفع راسک، اے میرے محبوب اپنا سر چک لو. بعض آندے نے 7 دن تے 7 راتاں اے جیڑا ساڈا دنیا دا نظام ہے اے دے مطابق، ورنہ قیامت دا تے 1 دن 1000 سال دا. اللہ اس دن دیاں سختیاں تو سانو ساریاں نو بچا کے رکھے. 7 دن تے 7 راتاں ایڈا لمبا سجدہ نبی علیہ السلام کرنگے تے اللہ فرمان گے ارفع راسک، اے میرے محبوب اپنا سر مبارک اٹھاؤ. سال منگو توتا منگ دے تسیں جاؤ عطا میں کردہ جاواں گا. منگ دے تسیں جاؤ عطا میں کردہ جاواں گا. اور بڑی پیاری صاحب دل نے گل کی تھی، آندہ رب نے کرم دی چھان کرنی ہے، رب نے کرم دی چھان کرنی ہے، سونے نے جدوں ہاں کرنی ہے. رب نے کرم دی چھان کرنی ہے، سونے نے جدوں ہاں کرنی ہے. سار سجدے چوں چک لو سونا، سار سجدے چوں چک لو سونا، اساں کوئی توانو نہ کرنی ہے. سار سجدے چوں چک لا سونا، اساں کوئی توانو نہ کرنی ہے. امت میری بخشو مولا، امت میری بخشو مولا، دوجی گل میں تاں کرنی ہے، دوجی گل میں تاں کرنی ہے. تے سونیو جنہ اطاعت کیتی تیری دنیا دے اندر اپنیاں مرضیاں نہیں کر دے رہا، جنہ اطاعت کیتی تیری جنت آج او دے نہ کرنی ہے. اسا جنت آج او دے نہ کرنی ہے. یعنی میرے پاک پیغمبر علیہ السلام اے خوبیاں اللہ نے مصطفیٰ علیہ السلام نو عطا فرمائیاں نے، اور اے خوبیاں کسے دوسرے نبی نو بھی میسر آئیاں. سدرۃ المنتہا تے صرف میرے پاک پیغمبر علیہ السلام پہنچے نے. جنت دا دروازہ قیامت نو آمنہ دے لال کھٹ کھٹان گے. شفاعت کبریٰ دا حق صرف آمنہ دے لال علیہ السلام نو میسر آئے گا. یعنی اے او خوبیاں نے جیڑیاں صرف محمد مصطفیٰ علیہ السلام نو رب العالمین نے عطا فرمائیاں نے. ساڈا قائد، رہبر، رہنما، مقتدا، پیشوا اتنا عظیم نبی ہے، او دا دامن پھڑ کے رب نے جنت عطا کر دینا. آئیے اس محبوب دے نقش قدم تے چل کے اپنی زندگی بسر کریے انشاءاللہ الرحمن. دنیا آخرت دونوں جہان چ اللہ عزتاں عظمتاں نال مالا مال فرمان گے. اللہ کو دعا ہے اللہ سانو ساریاں نو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے. سبحانک اللہم و بحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفر.